حیدر شاہ قلندر رحمت اللہ علیہ عارف پڑھاوی آپ یوں قلم تراز ہوتے ہوئے فرماتے ہیں کہ اے کلمہ دل دے اندر اے ہر کشتی دا بندر کہو حیدر مست قلندر کہو حیدر مست قلندر جی کہو حیدر مست قلندر بولو لا الہ الا اللہ حق لا اتھے پھر فرق گئی جیسی سارے وہاں کی ایک خاص کیڑے سن تے عام کیڑے سن توجہ ایک کلام چندہ شاہ قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا اور محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا اچھا بولو سبحان اللہ محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا اگاں تینوں پتہ لگنا نبی دے احتراماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں یہ مصرع رل کے ذرا ہکاری بولو جڑا من گیا ہے صرف کوئی سجا ہے تو لہرا کے ہکاری بولو قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں اللہ تعالیٰ تعالیٰ ذوق و سلامت رکھے میرے کو جذبات نہیں والا میں جڑی گا پانی یہ میں کر دینا بابا جی میرے سامنے بیٹھے ہیں اور میں نے یہ امید نہیں کہ انہوں نے منہ وچ دند بھی پورے ہو سن یا نہیں لیکن اللہ تعالیٰ انہوں نے ذوق سلامت رکھی پاویں آستہ پڑھے لیکن حضور نے نہ تے انہوں نے پڑھیا ضرور ہے کہ فرق قبر وچ پیسی اور ساڈا یہ یقین ہے ونڈ اوتھے ہی ہونی ہے اس واسطے جنہوں نے سرانے وال کالے فرق پہ جانا فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا اسی تحفے دروداں دے جنوں پڑھ پڑھ کے گلنے اسی تحفے دروداں دے اسی
تحفے دروداں دے جنوں پڑھ پڑھ کے گلنے اسی تحفے دروداں دے جنوں پڑھ پڑھ کے گلنے امیراں نوں پتہ لگنا دروداں دے سلاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا اونچا بولو سبحان اللہ چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ وسیلہ دے کہ جد منگیے انہاں دے پاک ناماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا اونچا بولو سبحان اللہ اور یاد رکھو نبی دینا جلم جلمیہ آکھے حلیمہ لوری میں سنندیہ آکھے حلیمہ لوری میں سنندیہ تو سون جسونا جلم جلمیہ تو سون جسونا جلم جلمیہ میرے ہاتھ دسی دے سن پات جھولے میرے ہاتھ دسی دے کاری جدو پاویں پتر جمے پاویں پتریہ جمے پاویں پانجا جمے پھوپھیاں دی خواہش ہو رہی ہے مامیاں دی خواہش ہو رہی ہے اینوں میں اپنے ہاتھ دا سوٹ سی کے نا تے اینوں پاواں کیونکہ خوشی ہوتی ہے تے کریم آقا علیہ السلام دی خوشی مائی صاحبہ کس طرح منا دیئے نے توجہ کہ میرے ہاتھ دسی دے سن پات چولے میرے ہاتھ دسی دے سن پات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے کیا پیر ماہی میں چال رہنیہا کیا پیر ماہی میں چال رہنیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا آکھے حلیمہ لوری میں سننیہا آکھے حلیمہ لوری میں سننیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا گھر وچ حلیمہ پھر دیئے ہسدی گھر وچ حلیمہ پھر دیئے ہسدی سکیاں نو حاکم پھر دیئے دسدی سکیاں نو حاکم پھر دیئے دسدی مینو اے حسین دا اینو میں حسندی ہاں مینو اے حسین دا اینو میں حسندی ہاں تو سو جا سونا جھولا میں جھولنیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا آکھے حلیمہ لوری میں سننیہا آکھے حلیمہ لوری میں سننیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا تو سو جا سونا جھولا میں جھولنیہا دیکھو کون آیا محمد عربی کا دین آیا دیکھو دیکھو کون آیا محمد عربی
کا دین آیا دونوں ہاتھوں کو اٹھا کر تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد پہاڑی لوگ اس واسطے اسا یہ زیادہ تر پہاڑی طرز و ادائیگی بڑا پسند کرنا ہے ایک دو بول میں اس طرح جناواجک پل نہیں سی گزرے شکلہ یاد نہ رہیا دونوں ہاتھ کو اٹھا کے ذرا بولو سبحان اللہ اے ولی اللہ دے تک لین دینی ولی اللہ دے تک لین دینی کیا دوروں نزدیکوں پل وچ گئی موڑ لے آندے گولی گئی بندوں کو پیر پیران دیا شاہ پیرانی پیر پیران شاہ پیرا تکن دیوی مینو تیرے جیا مینو ہور نہ کوئی میں جیا لگ تیرو لے ہو یار حوالے رب دنی لے ہو یار حوالے رب دے میلے جان دیواری اس ملنے تو یاد کرے سے روزے عمرہ ساری اس ملنے تو یاد کرے سے روزے